اور اقبال کہتا ہے، مست رکھو انہیں ذکر و فکر و صبح گاہی میں۔ کوئی پکڑا ہمارے پیر صاحب، میں کہیا اگ لگی تیرے پیر نوں، اگ لگی تیرے مولوی نوں، اگ لگی تیرے سیاستدان نوں، اگ لگی تیرے سپہ سالار نوں۔ مینوں دس، توں فلسطین دا کی کیتا؟ اوئے، تہاڈے کول بولیا وی نہیں جا سکدا۔ 57 اسلامی مردے ہون، 57 اسلامی مردے ہون اور اک وی کوئی نہ ہووے۔ اقبال کہندا، کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہِ حیات میں؟ بیٹھے ہیں منتظر کب سے اہل حرم کے سومناتھ۔ اقبال کہندا، کوئی وی غزنوی دا وارث نہیں۔ حرم وچ آ کے بت رکھ دتے گئے، کدھر گئے مسلمان؟ او کدھر گئے جیہڑے کہندے نیں کہ اساں اتنے ایٹم بم اور اتنیاں فوجاں اور 6 ستمبر نوں ادھروں چھاں کردے طیارے جا رہے نیں، او کس دن واسطے رکھے ہوئے نیں؟ او ظالمو، اگر کوئی اک وی محمد عربی دا غلام بیٹھا ہوندا اتے، تے کیا انہاں نوں دھیاں نوں دسنا پیندا کہ ایہہ تہاڈا بیت المقدس ہے، ایہہ تہاڈیاں دھیاں نیں، انہاں دیاں جناب اتاریاں جا رہیاں، انہاں دی عزتاں تار تار؟